پہلے بھی تم میں رب دے دروازے دیر ہو سے میں اللہ تیرے سارے گناہ معاف فرما دے سام حدیث پاک کے اندر ہم دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا دور ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور دے اندر ایک عورت خاتون ہے ان دے کنو گناہ تھی گیا. اے عورت چل دیاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر آتے عرض کریں دی ہے آدھی اللہ دے نبی میرے کنو گناہ تھی گئے میرے کنو غلطی تھی گئی ہے لہذا مہربانی فرماؤ قرآن اور سنت دے مطابق شریعت دے مطابق میں کو پاک کرو چاہ. اللہ دے نبی میرے کنو غلطی تا تھی گئی ہے میں انسان ہم کمزور ہم لیکن میں چاہ دیاں این دنیا دے ہوتے میں اپنے گناہوں دی سزا چاہتے ونجا تاکہ میری قبر جہنم دا بالا نہ بن وجے بتا آخرت والے دی اللہ میدان معاشر دے اندر سارے لوگوں دے سامنے میں کو کھڑا کرتے اللہ میرے کو حساب گنن. اللہ دے نبی دنیا دے ہوتے میں برداشت کر ویساں لیکن آخرت تے قبر دی رسوائی میرے کو برداشت نہیں تھی لی. این عورت دے کنو گناہ کیا حدیث پاک دے اندر ہم دے عمل ٹھہر گیا اللہ دے نبی دی خدمت دے اندر گئی تے توڑے میرے نبی آمنہ دے لال محمد رسول اللہ آکھو چاہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی فرمیندن اللہ دے نبی فرمیندن اگر تیکوں شریعت دے مطابق سزا دیتی ونجے تا تیرے پیٹ دے اندر جرا بچہ ہے اون بچے دا کیا قصور ہے فرمایا چلی ون تیرا بچہ جرے ویلے پیدا تھیوے بچہ جمپ ہوئے بل میں محمد دی خدمت دے اندر آویں میں محمد شریعت دے مطابق تے کو پاک کر چھوڑے سا شریعت دے مطابق قرآن و سنت دے مطابق میں تے کو سزا دے سا. اللہ دے نبی فرمایا پہلے رخ مڑیں دے رہ گئے گناہگارے فرمایا چنڈے ونجتے اپنے اللہ کو معافی چمنگ سے اپنے رب کو معافی چمنگ سے اپنے پروردگار کو معافی چمنگ سے فرمایا جتنا وڈا گناہگار کیوں کہنی اے سچی تے پکی توبہ جا کرے اللہ فرمائے دے توبہ کرن تیرا کام میں تے تیرے سارے گناہوں کو معاف کرنے والا میرے رب کریم دا کام ہے. لیکن وہ عام عورت نہ ہے فرمایا جرے والے بچہ پیدا تھی گئے بچہ جم گئے یہ بچہ چاہ اللہ دے نبی دی خدمت دے اندر آ گئی ہے آدھی یا رسول اللہ میرے گونوں اے بچہ ہن پیدا تھی گئے تو آدھے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال فرمایا علی تیرا بچہ چھوٹا ہے کھیر پیندہ ہے کو چاہ کے واپس چلی ون تیرا بچہ روٹی کھاون دے قابل تھی سے تیرا بچہ فرمایا روٹی کھاون دے قابل تھی سے ول میں محمد کو سزا دے سا. لیکن عورت گھر دے اندر چلی ونیا توبہ کر گنیا استغفار کر گنیا اللہ کو معافی منگ گنیا فرمایا نا عورت آجیے دنیا دوتے میں سزا چاہ ونیا آخرت دے اندر قبر دے اندر متا میری قبر جہنم دا بالن بڑھ ونجے متا قیامت والے دی میں کو رسوائی دا منہ دیکھنا پوے. اللہ اکبر کبیرہ بچہ فرمایا تھوڑا جا بڑا تھی گیا بچہ روٹی کھاون دے قابل تھی حدیث پاک دے اندر ہم نے قربان ونجا اتنا دل دے اندر جذبہ رکھی ودیے جو ہی دنیا دوتے پاک تھی تے
دنیا دے اوتے صاف تھی تے اللہ دی عدالت دے اندر ونجا اپنے گناہ دی معافی منگ تے قبر دے اندر ونجا ہن بچہ روٹی کھاون دے قابل تھی گئے بچے کو چاہیے یہ نال روٹی بھی چاہیے یہ پچھڑ تے اپنے بال کو چاہیے کھڑیے روٹی دا گرا بچے دے ہاتھ دے اندر تے بچہ کھمدا کھڑے آدھی اللہ دے نبی ہن میرا بچہ روٹی کھاون دے قابل تھی گئے مہربانی فرماؤ میں کو پاک کر چھوڑو اللہ اکبر کبیرہ تیرے میرے نبی فرمیندے نے اللہ کو معافی منگنے اللہ کو توبہ کر گنے کتنا بڑا گناہگار بھی کیوں نہ ہوئے فرمایا اے چپی چپ دے اندر اللہ کو معافی جا منگے اللہ کو توبہ جا کرے دے توبہ بھی پکی جا کرے رب دے دروازے تے آوانیے تے آدھا بٹھاؤں ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین فرمایا جتنا بڑا گناہگار کیوں نہ ہوئے آج میں دساونا چاہتا ہوں اللہ کتنا غفار ہے اللہ کتنا ستار ہے اللہ کتنا غفور الرحیم ہے اگر بندے کو گناہ دی مجھے لوگ معاف نہیں کریں دے لیکن میرا اللہ معاف کرن واسطے بیٹھے اللہ فرمائے دے میرے بندے میں رب دے دروازے تے آونجو فرمایا بی بی رحمت والے نبی دے دروازے دے ہوتے گئیے اللہ دے نبی نے قرآن اور سنت دے مطابق سزا دی ہوئیے فرمایا میں ایک جوان نے پتھر مارے متھے دے ہوتے پتھر لگے دے خون دے فوارے نکلے نا میں خون دے چھیٹے جو ہے نا جوان دے کپڑیاں دے ہوتے گے نا آکھن لگے او بد کردار ہوتا عورتے ویندے ہوئے میرے کپڑے بھی پلی کیتی بھی دیئی تو آنے میرے نبی آمنہ دلال جرے نبی دا تکسا تے میں کلمہ پڑھئے رحمت والے نبی اپنا چہرہ مبارک جھکا کیتی بیٹھے نا آمنہ دلال دے اکھاں دے وچو ہنجو پیام دینا تو آنے میرے نبی نیر بیٹھے وہیں دینا رحمت والے